سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد جو زمین و آسمان دا بادشاہ، خالق مالک رازق داتا دستگیر اور علی کل شیء قدیر ہے، اس دی جس قدر بھی حمد کیتی جائے، ثنا کیتی جائے، شکریہ ادا کیتا جائے، کم ہے کہ وعدے دے مطابق اللہ پاک نے تسا احباب دی زیارت دا اللہ نے موقع عطا فرمایا، اور جمعے والے دن اللہ پاک نے سانو اپنے گھر دے اندر بلایا ہے اور بٹھایا ہے اور جمع فرمایا ہے۔ اللہ پاک دی تعریف تو بعد درود و سلام امام المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جنہاں نو اللہ پاک نے ساری دنیا دے وچوں عظمت والا، مقام والا اور شان والا بنایا ہے۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر جس عنوان جس موضوع نو میں بیان کرنا چاہنا وہ ہے حمد باری تعالی، اللہ سونے دی تعریف، جو اللہ تعریف دے لائق اور تعریف دے قابل ہے۔ میرے عزیزو، اللہ پاک دی تعریف دی بات آئی ہے، صحیح مسلم شریف دی روایت رحمت دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جیڑا شخص جیڑا نصیبہ والا اور جیڑا مقدرہ والا ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندا ہے سبحان اللہ و بحمدہ، اللہ پاک کے اپنی تعریف دے نال، اپنی حمد دے نال، اپنی ثنا دے نال آپ علیہ السلام نے فرمایا اس بندے دے گناہ اگر سمندر دی جھگ دے برابر بھی ہون تے کائنات دا بادشاہ معاف فرما دیندا ہے۔ بہت ہی پیارے پیارے میں وظیفے انشاءاللہ تساں احباب دی نظر کراں گا۔ اللہ دے قرآن دی ہر بات ہی پیاری، آپ علیہ السلام دے فرمان دی ہر بات ہی پیاری،
اور ابتدا دے اندر ایک وظیفہ تہاڈی نظر کرا، بخاری اور مسلم شریف کی روایت، آمنہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جیڑا نصیبہ والا ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، اس دا اجر کیا ہے، اس دا صلہ کیا ہے، ثواب کیا ہے؟ آپ علیہ السلام نے فرمایا اللہ پاک 100 نیکی عطا فرماندا ہے، 100 اللہ پاک گناہ معاف فرماندا ہے، 10 غلام آزاد کرن دا اللہ ثواب عطا فرماندا ہے، ساری دیہڑی اللہ پاک شیطان دے کولو اس بندے نو محفوظ فرما لیندا ہے۔ جڑا شیطان دے حملے تو بچ گیا سمجھو او نمازی بن گیا، جڑا شیطان دے حملے تو بچ گیا سمجھو قرآن پڑھنے والا بن گیا، جڑا جڑا جناب شیطان دے حملے تو بچ گیا سمجھو انہوں اللہ پاک دا قرب نصیب ہو گیا، جڑا شیطان دے حملے تو بچ گیا انج سمجھ لو او اللہ دیا تعریفاں کرنے والا بن گیا، آپ علیہ السلام تے درود پاک پڑھنے والا بن گیا۔ میرے عزیزوں دعا کرو اللہ پاک سانو یہ وظیفے پڑھن دی توفیق عطا فرمائے۔ آؤ قرآن پاک دا ایک مقام اللہ دی رحمت دے نال سناوا، اللہ دی حمد اللہ دی تعریف دے حوالہ دے نال۔ جس وقت اللہ والا انسان اللہ دے گھر دے اندر آؤں آ کے نماز پڑھتا ہے، بندہ کہندا اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے، اللہ ساریاں تو بڑا ہے، جڑا ساریاں تو بڑا ہوئے تعریف بھی عظمت بھی اسے دی، مقام بھی اسے دا، اور اسی طرح نال بندہ پڑھ لیندا ہے سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ بندہ نماز پڑھدا ہے اللہ پاک دیاں تعریفاں کرن لگ پیندا ہے، اور نال اے دعا پڑھن تو بعد اللہ پاک دا قرآن خالق کائنات نے اپنے پیارے کلام دے اندر اس بات دا تذکرہ فرمایا، نال بندہ کی کہندا ہے الحمدللہ رب العالمین۔ بندہ کہندا ساریاں تعریفاں اس اللہ دیاں، ساریاں حمداں اس اللہ دیاں، ساریاں ثناواں اس اللہ دیاں جو عالمین دا رب ہے، ساری کائنات دا بادشاہ ہے،
ساری کائنات دا حاجے کروائے اور ساری کائنات دا مشکل کشائے. سبحان اللہ سبحان اللہ. ساڈا اللہ عالمین دا رب ہے اور قرآن پاک نے ایک مقام تے اس بات دا تذکرہ فرمایا کیڑے اللہ دیاں تعریفاں کرنیاں نے. اللہ دا قرآن بولیا هو الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم. او اللہ جڑا سانو پیدا کرنے والا. سبحان اللہ سبحان اللہ. میرے عزیزو انسانانو پیدا کرنے والا اللہ اور جنانو پیدا کرنے والا اللہ. میرے عزیزو ساری کائنات دا بادشاہ اللہ, ساری کائنات دا خالق اللہ. اگے اللہ پاک نے فرمایا ثم رزقکم. قرآن پاک نے اس بات کی وضاحت فرمائی ہے او اللہ جڑا ساڈی روزی دا انتظام کرنے والا, تھانو کھلاڑ والا, سانو کھلاڑ والا, تھانو پلاڑ والا, سانو پلاڑ والا. سبحان اللہ سبحان اللہ. اور نال اللہ پاک دی ذات نے اعلان فرمایا ثم یمیتکم ثم یحییکم. سارے نو فوت کرنے والا, سارے نو موت عطا فرمان والا اللہ. میرے عزیزو کوئی کسے نو مار نہیں سکتا جب تک اللہ والو آرڈر نہ آئے. کوئی کسے نو بچا نہیں سکتا جب تک اللہ دا حکم نہ ہوئے. کوئی کسے نو زندگی دے ساتھ عطا نہیں فرما سکتا جنی دیر تک کائنات دے بادشاہ دا حکم نہ ہوئے. اگے فرمایا ثم یحییکم. کیڑے اللہ دی تعریف کرنی ہے, کیڑے اللہ دی حمد کرنی ہے جس اللہ نے فوت کرن تو بعد سانو سارے نو زندہ بھی کرنا ہے. اللہ دے قرآن دی عظمت تو صدقے جائیے. چار باتاں چارے سمجھن والیاں اللہ سونا سانو اپنی پہچان نصیب فرما دے. جدو میں جمعے اندر قرآن پڑھا اپنے آپ ہی سبحان اللہ کیا جے, نبی علیہ السلام دا نام لوا, درود پاک پڑھنا اور کوئی بھی دعا کرواوا اچھی آمین کیا کرو. کوئی بھی مولوی جمعہ پڑھائے اے ٹائم بڑا پیارا ہے, اے ٹائم بڑا فضیلت والا ہے اور بڑا برکتہ والا ٹائم ہے. اللہ پاک نو منان والا, اللہ دیاں حمداں گان والا, آپ علیہ السلام تے درود پاک پہنچان والا. اے دن بھی آلہ اور ٹائم بھی آلہ. رحمت دو عالم علیہ السلام نے فرمایا اس جمعۃ المبارک دے دن دا اللہ پاک دی ذات نے عید الفطر دے دن نالوں بھی زیادہ مقام بڑھایا, عید الاضحیٰ دے دن نالوں بھی زیادہ شان بڑھایا ہے. سبحان اللہ سبحان اللہ. پھر جیڑا نصیبہ والا اور جیڑا بھاگا والا, جیڑا مقدرہ والا اللہ دے گھر دے اندر آ جاندا ہے, آ کے نبی علیہ السلام تے درود پڑھدا ہے اور قرآن سن کے سبحان اللہ پڑھدا ہے, اللہ دیاں تعریفاں کردا ہے, اللہ دیاں حمداں کردا ہے, اللہ دیاں ثناواں کردا ہے. عظیم منیرہ مسجد دے وچوں جمعہ پڑھ کے پڑھا کے باہر نکلنے, اللہ نے کہنا ہے جمعہ پڑھان والے جمعہ پڑھن والے ہو, میرے گھر چ بہ کے مینو پاک پاک کہن والے ہو, جاؤ میں اپنی رحمت دے نال تانوں غلطیاں تو پاک کر دیتا ہے, عیباں تو صاف کر دیتا ہے. اللہ پاک ساڈے تے راضی ہو جائے. درد دل والا بڑی پیاری بات کر, قاری صاحب نو بلا کے نا تھوڑی جی آواز اچھی کراؤ اندر سپیکر. میں جڑی بات اللہ دے فضل دے نال تانوں سنانا چاہنا میرے عزیزو, اللہ والا بڑی پیاری بات کردا ہے. میرے وال توجہ رکھنا ذرا.
بڑی پیاری بات درد دل والا کرتا ہے، یاری دلو دلو او قصور والے ہو، پروانے ہو، آپ علیہ السلام دی محبت لے کے بیٹھن والے ہو، اور قرآن دا پیار لے کے ٹھیک جزاک اللہ، قرآن دا پیار لے کے بیٹھن والے ہو، تاں تے حبیب الرحمان منظور اپنے عزیزاں نو پیغام دینا چاہتا ہے، یاری دلو دلو رب نال جوڑ بندیا، اپنے آپ ہی بولیا کرو، شرمایا نہ کرو، یاری دلو دلو رب نال جوڑ بندیا، بھوا پرور دیگار دانا چھوڑ بندیا، او دے دار اتے تو کدی آیا ہی نہیں، پیار پرور دیگار نال پایا ہی نہیں، بخش دیتے اونے ڈاکو تے چور بندیا، بھوا پرور دیگار دانا چھوڑ بندیا، غور نال سننا او شیرو بہادرو دلیرو، غور نال سننا میرے اعلان نو، سینے نال لال حدیث تے قرآن نو، او تینو آخد ہے حبیب کمزور بندیا، بھوا پرور دیگار دانا چھوڑ بندیا، او دے دروازے تے آئیے تے صحیح، او دے نال پیار پائیے تے صحیح، کائنات دے بادشاہ نے فرمایا، اللہ فرمانے نے، اے میرے بندے اگرچہ تیری داڑھی تے وال سفید ہو گئے، تیرے سر تے وال سفید ہو گئے، آجا میرے دروازے تے آ، میرے نال پیار پا کے ویکھتے سہی، اور میرے نال محبت پا کے ویکھتے سہی، اور میریاں تعریفاں کر کے ویکھتے سہی، مالک فرمانے نے میں تیرے تے رحمت بھی کراں گا اور گناہ معاف بھی کراں گا، اپنا فضل بھی فرماواں گا، اپنا کرم بھی فرماواں گا، اپنے جناب مہربانیاں دا تینوں حقدار بھی بناواں گا، تو جو فرمانا ذرا عزیزوں میں جس بات دا تذکرہ اللہ سونے دی رحمت دے نال، اللہ سونے دے فضل دے نال، اللہ سونے دے انعام دے نال، اللہ سونے دی توفیق دے نال تواڈے سامنے کرنا چاہنا، حدیث مصطفیٰ جناب محمد، پڑھو پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دی رحمت دے نال تیسرا وظیفہ تواڈے سامنے بیان کرا، دو حدیثاں پڑھیاں، اے تیسری روایت سننا ذرا، آمنہ بلال علیہ السلام نے فرمایا جڑا کوئی بندہ بازار اندر جائے، آپ علیہ السلام نے فرمایا دنیا تے سب تو زیادہ عظیم اور بہترین جگہ اللہ دا گھر ہے، مسجد الحمدللہ جتھے اسی بیٹھے ہیں، اور دوسری روایت سننا ذرا، آپ علیہ السلام نے فرمایا دنیا دی جڑی بری جگہ ہے او جناب بازار ہے، لیکن نال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ علیہ السلام نے فرمایا بندہ بازار اندر جاندہ ہے اور جا کے بازار اندر اے زبان وچوں الفاظ ادا کردہ، یا اللہ قبولیت دا ٹائم ہے، سپیکر نو صحت عطا فرما، مالک سونیا اپنا فضل فرما، اپنا کرم فرما، میں کوئی چار ایتاں سناواں اور چار حدیثاں سناواں، اللہ پاک ماشاءاللہ جی، اللہ پاک اپنا فضل فرمائے، تھوڑی آواز کھولیا جی، تو نہیں لانا، آپ علیہ السلام فرماندے نے بندہ بازار اندر جائے، جا کے بندہ الفاظ پڑھے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت بیدہ الخیر بیدہ الخیر ماشاءاللہ بیدہ الخیر وہو علی کل شیء قدیر
آپ علیہ السلام نے فرمایا اے بندہ الفاظ پڑھ لیندہ ہے اجر کیا ہے؟ ماشاءاللہ لو جی آواز اور میری پسندی ہو گئی ہے الحمدللہ اللہ کرے ایتھے ہی آواز رہے آمین بھی کہہ دیو ایدہ فائدہ کی ہے ایدہ اجر کی ہے وظیفے دا سبحان اللہ اللہ دی قسم دل باغ باغ ہو جائے اللہ راضی ہو جائے اللہ دی رحمت نازل ہو جائے آپ علیہ السلام نے فرمایا جدو بندہ بازار اندر جا کے اے وظیفہ پڑھ لیندہ ہے کائنات دا بادشاہ بندے نو 10 لاکھ نیکی عطا کردا ہے اللہ سونا 10 لاکھ گناہوں معاف فرما دیتا ہے اللہ سونا 10 لاکھ درجات بلند فرما دیتا ہے میں تے کسے بھی شہر جاواں چاہے قصور ہوئے راہی وین ہوئے عارف ہوئے بورا ہوئے ویاری ہوئے آج انشاءاللہ ایتھو جمعہ پڑھا کے بڑا لمبا سفر کرنا ہے فوٹا باز بہاون نگر تو کے فوٹا باز او دے نال مروٹ رات نو پروگرام اللہ دی رحمت دے نال کوئی بھی شہر ہوئے اور کوئی بھی جناب بازار ہوئے نہ بھی کام ہوئے ایویں بازار اندر داخل ہو جایا کرو کادے واسطے ایک پیکج نبی علیہ السلام نے دسیا ہے دنیاوی پیکجاں والے پاسے بڑی بڑی توجہ ہے اور بڑا دھیان ہے اے جی 7 دناں دا پیکج ہے اے جیل دا پیکج ہے اے زوم دا پیکج ہے اے یو فون دا پیکج ہے ٹیلی نار دا پیکج ہے لیکن جڑا پیکج حبیب الرحمان منظور اللہ دی رحمت دے نال اس دی توفیق دے نال منیرہ مسجد دے اندر کھڑا ہو کے قصور شہر دے اندر دسنا چاہتا ہے اے پیکج کسے انسان دا نہیں کسے جناب ولی دا دسیا ہویا نہیں کسے جناب کسے عالم اور کسے علامہ دا دسیا ہویا نہیں اے پیکج آمینہ دے لال نے دسیا ہے پیکرے حسن و جمال نے دسیا ہے شیمہ دے ویر نے دسیا ہے بدر منیر نے دسیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اینا پیکجہ والے پاسے توجہ دئیے اینا پیکجہ والے پاسے دھیان کریے میرے عزیزوں اللہ پاک دا قرآن میں تو انہوں سناوا مالک دی رحمت دے نال اس دی تعریف اس دی حمد دے حوالہ دے نال جس وقت اللہ پاک نے رحمت دو عالم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام دے سینہ پاک تے اللہ سونے نے جدو قرآن پاک نازل فرمایا اللہ سونے نے اپنی تعریف آپ کی تھی ہے اللہ نے اپنی حمد آپ کی تھی ہے تو دے کتنے ہیں الحمدللہ کہہ دیو الحمدللہ اللہ پاک نے فرمایا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب مالک فرما دے نے ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے اپنے بندے دے سینے تے قرآن پاک نو نازل فرمایا سبحان اللہ اے دا ترجمہ میں کرنا چاہنا ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے موسیٰ علیہ السلام نو تورات عطا فرمائی ہے اور ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے عیسیٰ علیہ السلام نو انجیل عطا فرمائی ہے ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے داؤد علیہ السلام نو زبور عطا فرمائی ہے ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے الحمدللہ سانو مسلمان بنایا ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے اس گئے گزرے دور دے اندر توحید و رسالت والا عقیدہ عطا فرمایا ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے سانو شرک تو بچایا اور بدعت تو بچایا اور رسمہ تو بچایا اور رواجہ تو بچایا ساریاں تعریفاں اس اللہ دیاں جن نے سانو
قرآن دے لڑ لایا ہے، آپ نے سلام دے فرمان دے لڑ لایا ہے، اور مذہباں وچوں اللہ نے مذہب اسلام عطا فرمایا ہے۔ الحمدللہ، کروڑ مرتبہ الحمدللہ۔ پھر مذہب اسلام دی گل آئی ہے، اسے واسطے میں کہنا چاہنا، اسلام تیرا بڑی شان دائے، اللہ والا بڑی پیاری بات کر دیتے ہیں، اسلام تیرا بڑی شان دائے، اسلام تیرا خدا جان دائے، اسلام تیرے دا رتبہ بلند، اسلام تیرا رب نو پسند۔ میرے عزیزوں، اللہ پاک نے قرآن پاک میرے نبی علیہ السلام تے نازل فرما کے اپنی تعریف آپ کی تھی۔ چوتھی حدیث اللہ دی رحمت کے نال پڑھا، پیغمبر رحمت علیہ السلام نے فرمایا، جیڑا شخص نماز فجر تو بعد، ظہر تو بعد، عصر تو بعد، مغرب اور عشاء تو بعد، آپ نے السلام نے فرمایا 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیندہ ہے، اور 33 مرتبہ الحمدللہ پڑھ لیندہ ہے، اور 33 مرتبہ اللہ اکبر پڑھ لیندہ ہے، اور 100 کی گنتی پوری کرنے واسطے بندہ کی کہندہ ہے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لَهُ الْمُلْكُ وَلَهُ الْحَمْدُ وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ آپ نے السلام نے فرمایا، اے وظیفہ پڑھ لیندہ ہے، اے ورد کر لیندہ ہے۔ نبی علیہ السلام بولے، آپ نے لب پاک کھولے، آپ نے السلام نے موتی رولے، آپ فرمانے نے اس بندے دے گناہ سمندر دی جھگ دے برابر ہون، کائنات دا بادشاہ معاف فرما دیندا ہے۔ کیسے پیارے وظیفے نے، کیسے پیارے ورد نے، اور گل نماز دی آئیے، بڑا پیارا میسج، بڑا پیارا پیکج اپنے عزیزاں نو، اپنے محترم اپنے بزرگاں نو، نوجوان بھراواں نو دینا چاہنا۔ تائیں تے حبیب الرحمان کہندا جے دل وچ تانگا لگیاں جنت بڑن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اس دور وچ عزیزو، اس دور وچ یارو، جیڑا پکا نمازی ہے او سمجھ لوے رب او دے اوتے راضی ہے۔ بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں اودے تے مرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ حبیب دی گل من، حبیب دی گل من، رب دے کولوں ڈریا کر، سونے پاک نبی تے رج درود پڑھیا کر۔ نہیں آواز آئی؟ تواڈے منہوں بھبدی بڑی ہے، بولیا کرو ماشاءاللہ شہزادے ہو، اللہ پاک دے پراونے ہو، ماشاءاللہ بڑے عظیم لوگ ہو، خطبہ جمعہ دی ادائیگی واسطے آئے ہو، الحمدللہ ثم الحمدللہ۔ دھیان فرمانا ذرا میرے عزیزوں، اللہ دی حمد دی بات آئی ہے، اللہ دی تعریف دی بات آئی ہے۔ آؤ میں تو واقعہ سناواں، امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ نے السلام نے جدو بھی نام لیا اپنے اللہ کا نام لیا، جدو بھی تعریف کیتی ہے اپنے اللہ سونے دی تعریف کیتی ہے۔ ایک دن ایندا آیا نبی علیہ السلام ایک درخت دے تھلے آرام فرما رہے نے، آپ دی تلوار درخت دے نال ٹنگی ہے۔ ایک کافر میرے کافر کہنے لگا میں بڑے دنوں تو انتظار کر رہا ہوں کہ کدو مینوں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے نعوذ باللہ کلا مل جائے، اینو میں قتل کر دیا، اینو میں مار دیا نعوذ باللہ۔ آپ نے سلام دے کول آیا، آپ نو اٹھاندا اور بٹھاندا تے کہندا کی ہے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جیدہ نام لیا سینے ٹھنڈ پہ جائے، جیدہ نام لیا سینے ٹھنڈ پہ جائے، ہونٹاں دے اتے جویں کھنڈ پہ جائے، مزمل مدثر بشیر و نذیر اسیاں مرید ہو دے او ساڈا پیر ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بہت آئے دنیا میں رحمت بن کر، مگر مصطفیٰ آئے رحمت عالم بن کر صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں صدقے جاواں اور قربان جاواں، نبی علیہ السلام نے پوچھ دیا کون بچائے گا میرے کو میرے محبوب دیاں عداواں تو صدقے جاواں۔ آپ نے السلام گھبرائے نہیں، آپ نے السلام ذرا جنہ ڈرے نہیں، آپ نے السلام بولے لب پاک کھولے، محبوب نے موتی رولے، آپ فرمانے نے قالا اللہ اے میرے کو پوچھن والے اے میرے کو سوال کرنے والے پوچھن والے میرے کو ہے تینوں کون بچائے گا؟ آپ فرماندے نے تیرے کو مینوں میرا اللہ بچائے گا۔ اور ایتھے ایک بڑا پیارا میسج، کیونکہ میں نہیں کہندا میں بڑا بڑا علامہ ہاں، بڑا بڑا مولوی ہاں، بڑا بڑا مفتی ہاں، میں کہنا یا اللہ جنہ کو تیری توفیق دے نال علم ہے، اللہ سونے جنہ کو پتہ ہے انہاں تے اپنے عزیزاں نو دسا۔ آپ نے سلام نے ایک میسج بڑا پیارا دیتا ہے اپنی امت دے لوگاں نو، اے میری امت دے لوگوں، کوئی تنگی آئے، کوئی تکلیف آئے، کوئی مصیبت آئے، کوئی جناب غم آئے، کوئی بھی پریشانی بن جائے، سارے بولو نام کیدا لینے؟ یار فرشتے لکھ رہے نے، سی ڈی بن رہی ہے، تہاڈا آواز انہاں موبائلاں وچ ریکارڈ ہو جائے، کیدا نام لینا؟ اللہ اکبر۔ اللہ دے نام دی گل آئی ہے، ایتھے بھی الحمدللہ ثم الحمدللہ ایک قرآن پاک دا مقام سناوا اور سونے اللہ دے نام دا شان سناوا۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن بولیا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان۔ یہ ترجمہ سنانا چاہنا دل پاک پاک ہو جائے، بڑا پیارا ترجمہ اللہ کا تڑپ جایا جے اللہ والے ہو، بڑا پیارا ترجمہ میرے سونے اللہ نے مینوں گل یاد کروائی۔ الحمدللہ اللہ کا نام لیتا ہوں سکون قلب ملتا ہے، اللہ کا نام لیتا ہوں سکون
قلب ملتا ہے اللہ کے اس دیوانے کو، اللہ کا نام کافی ہے، تپتی ریت پر لیٹ کر بولے بلال حبشی، ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے۔ اللہ اکبر، ساڈے اللہ کا نام ہے ہی بڑا برکتاں والا۔ اور اگے میں تمہیں حدیث سنائی 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ 100 کی گنتی پوری کرنے واسطے لا الہ الا اللہ۔ میرا دل چاہتا ہے یہ تینے وظیفے قاری صاحب، یہ تینے وظیفے اللہ نے اپنے قرآن کے اندر درج فرمائے نے، دل چاہتا ہے کہ یہ تینے قرآن کے وچوں پڑھ دیا۔ سبحان اللہ دی واری آ، اللہ دا قرآن بولے هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ سبحان اللہ۔ دوسرا مقام سننا ذرا، الحمدللہ دی ماری آئی، اللہ دا قرآن بولے وقالوا الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللہ اکبر دیواری آئی، قرآن بولے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر۔ اللہ پاک سانو تینے وظیفے پڑھنے والے بنا دے۔ میرے عزیزوں، آپ علیہ السلام نے پوچھا جی کون بچائے گا؟ آپ فرماتے ہیں تیرے کو مینو میرا اللہ بچائے گا۔ یہ دیکھو تلوار ڈگ پئی، تلوار پکڑ لی، میرے تیرے پیرو مرشد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کروڑ مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ہر مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام نے تلوار پکڑی ہے۔ آپ فرما دے ہن گل کر، ہن میرے کو تینوں کون بچائے گا؟ نالے نبی علیہ السلام نے تلوار پکڑی ہے، نالے آپ مسکرا رہے ہیں۔ آپ علیہ السلام نے غصے نال نہیں پوچھیا، آپ علیہ السلام نے جناب ناراضگی دے نال نہیں پوچھیا، آپ مسکرا رہے ہیں۔ اللہ اکبر۔ آپ کا مسکرانا کیڑے مقام تے یاد آئے؟ شیخ القرآن فن کتابت دے امام مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ، آپ علیہ السلام دے مسکرانے دے ترجمہ کر کے بڑا پیارا ترجمہ اللہ دی رحمت دے نال، اور فیصل زاہد صاحب کا ماشاءاللہ پیار ہے، محبت ہے، اور تہاڈا پیار ہے الحمدللہ۔ پھر میں کیا ہونا کہہ دیا، میں صدقے نورانی دند زان نہیں پہ بول دے، ٹائم مک چلا میرے عزیزوں، حالانکہ مینوں فکر بہت ہے کیونکہ سفر بڑا لمبا کرنا ہے۔ میں صدقے نورانی دند زان موتی ڈبی وچ بند زان کھڑ کھڑ نہ کہہ کے نام دے، بس تھوڑا جہا مسکران دے، تھوڑا جہا تو بس میں آ گیا، ویلے نو چانن لا گیا۔
آپ نے सलाम फरमाने ने हुण गल कर मेरे को तेनू कौन बचाएगा। तरले करन लग पिया अल्लाह दे नबी अलैहि सलाम जी तुहाडे कोल मैनू रहम दी तवक्को है, सोहणिया महबूबा तुसी मैनू माफ फरमा दिओगे। रहमत दो आलम अलैहि सलाम फरमाते ने जा तेनू माफ कर दिता है, लेकिन एक गल सुनदा जा। जी सोहणिया फरमाया तेनू मैं नहीं छड्डिया, ये गल नोट कर ले, मेरे को भी तेनू बचाया ते मेरे अल्लाह ने बचाया। गरीबी अमीरी अल्लाह कोल, यकीन जानो जिस बंदे दा इस दौर दे अंदर अकीदा तौहीद है, आप ने सलाम दी दिल दे अंदर मुहब्बत है, सहाबा दा प्यार है, अहले बैत का प्यार है, और हक वाला सच वाला अमानतदारी वाला दयानतदारी वाला अदल वाला इंसाफ वाला ओ बंदा अल्लाह पाक दा वली है, ओ बंदा ईमान वाला है, ओ बंदा नबी अलैहि सलाम दा होबदार है, ओ बंदा अल्लाह सोने दी जन्नत दा हकदार है। अल्लाह पाक सानू सारियां नू जन्नत दा हकदार बना दे। अल्लाह सोना सानू जुल्म तो बचाए, ज्यादती तो बचाए, अल्लाह पाक की जात सानू झूठ तो बचाए, फराड तो बचाए। मेरे अजीजों सही माने विच मुसलमान बनिए, अपने दिलों के अंदर अल्लाह का खौफ पैदा करिए, आपने सलाम की मुहब्बत पैदा करिए, अल्लाह दिया तारीफा करिए। कोई पता नहीं केड़े टाइम पे मौत आ जाए, कोई पता नहीं कदों दुनिया तो चले जाइए। अल्लाह पाक ने गल याद करवाई है, फिर मैं अल्हम्दुलिल्लाह अल्लाह दी रहमत दे नाल उस दी मेहरबानी दे नाल अज दे जुमे अंदर अपने अजीजां नू दो कलाम सुना दिया, शायद के तेरे दिल में उतर जाए मेरी बात। मेरे अजीजों एक वेला होया दुनिया तो जाके रहना है। आओ फिर मैं कहना चाहना अल्लाह वाला बोलिया कहंदा बे आके बुलबुला ने बाग छटने, बे आके बुलबुला ने बाग छटने, सोने सोने राम फिर कदों कटने, मौत का शिकारी मारे घत जानिया, भुल गई रात तेनू कबरा वालिया। अगला जुमला बड़ा प्यारा कहने वाला कहंदा ते आखे तेरे साथी किथे गए ने, एक वेला आना दुनिया तो जाके रहना। अजीजों अपने अपने इन्हां सावां नू गनीमत समझो, इस सेहत नू गनीमत समझो, इस तंदुरुस्ती नू गनीमत समझो। ध्यान करना जरा, ते आखे तेरे साथी किथे गए ने, छोड़ के इलाके कबराने च पैने, छोड़ के इलाके कबराने च पैने, हड्डियां तमाम पईयां पालो पालिया, भुल गई रात तेनू गोरा वालिया। अल्लाह सानू आखिरत दा फिक्र करन दी तौफीक अता फरमा। मालिक सोनिया साडे प्यारे सोने मुल्क पाकिस्तान ते अपनी रहमत फरमा। कबूलियत दा टाइम उच्ची बोलो। आपने सलाम फरमाते ने जा तेनू मैं माफ कर दिता है, लेकिन मेरे को भी तेनू मेरे अल्लाह ने बचाया। अपने कबीले वाले दे कोल चला गया। आखिरी बात जाके कहने लगा ऐ कबीले वाले ओ ते नबी है ही बड़ी अजमत वाला, ओ ते नबी है ही बड़े शान वाला, ओ ते नबी है ही बड़े नरम दिल वाला, बड़े अखलाक वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। कबीले वाले कहने लगे इनू पता नहीं अचानक की बन गया, पहला किवें दियां गल्लां करदा सी, अज किवें दियां गल्लां कर। उन्होंने कहा मामला की है? कहने लगा अज उन्हों का मेरा आमना सामना हो गया। पहले तलवार उन्हों को मेरे को सी, उन्होंने जनाब अल्लाह का नाम लिया, मेरे को तलवार डिग पई, तलवार उन्होंने पकड़ ली, मैं तरले कीते, मैं मिन्नतां कीतियां, उन्होंने मैनू माफ फरमा दिता। कहने लगा ओ कबीले वाले सारिया लड़ाइयां छड्डो, सारे फितरे ते फसाद छड्डो,
آؤ اس سونے دے کول چلیے جا کے انہاں دا کلمہ پڑھیے انہاں دے غلام بن جائیے جنت وچ رب دے مہمان بن جائیے اللہ اکبر کبیرہ میں صدقے جاوا آپ نے سلام دیا دعوت تو اس واسطے میں تے دعوت دینا چاہنا سب نبیاں تے رسولاں دے امام سوڑیا باہر والے تسی بھی کہہ جو سبحان اللہ بولیا کرو یار اے دیکھو زندگی اندر پہلی مرتبہ الحمدللہ تواڈے کول جمعہ پڑھان دا موقع ملے ویسے تے الحمدللہ 19-20 سال ہو گئے اللہ دا دین سنا دیا اے اللہ دا فضل ہے اللہ دا کرم ہے اگے ہو جو ماشاءاللہ مسجد ساری اندروں بھر گئی ہے باہروں بھر گئی ہے اللہ دی مخلوق دے نال اللہ دے ولیاں دے نال تاکہ آنے والے مہمانوں بھی رستہ بہن کا جناب ٹائم مل جائے اور بیٹھ جان توجہ اور ایک تمہیں خوشی والی گل سناواں کل جمعرات سی کل 5 بجے اللہ پاک دی ذات نے اپنی رحمت دے نال اس نکمے طالب علم نو بیٹی عطا فرمائی ہے اتنا میرا دل خوش ہویا اللہ دی قسم منبر مصلی تے کھلو کے کہہ رہا وا میں کہا یا اللہ تیرا کیڑے لفظاں میں شکریہ ادا کرا مالک نے بیٹی عطا فرمائی خوش نصیب نے وہ ماں باپ جنہاں نو اللہ بیٹیاں دیندا ہے اللہ دے ولی نے وہ ماں باپ جڑے بیٹیاں دے نال محبت کرتے نے بیٹیاں دے نال پیار کرتے نے میرے عزیزوں بیٹی اللہ پاک دی بڑی بڑی نعمت ہے جنہاں نو اللہ نے دتیاں نے وہ بندے بڑے عظیم نے اور کئی بدبخت انج دے بھی ہیں بیٹی ہو پوے بیوی نو بلان دا ہی نام نہیں لینا کیوں جی بیٹی ہو پوے بیوی نال کلام ہی کرنا چھڑ دینا بیٹی ہو پوے بیوی نال متھے بٹ پائی رکھنا تھی کیوں ہوئی جڑا والے دے اندر نہیں واقعہ آیا ان بیٹیاں ہوئیاں چوتھی باری اللہ پاک دی ذات نے امید لگائی وہ بیچاری دعا کرے یا اللہ ہن تے پتر دے دے اللہ سونے ہن تے سس بھی منہ وٹی پھردی ہے ننانا بھی نہیں بلاندیاں بندہ بھی منہ نہیں صحیح رکھدا اللہ نے چوتھی بھی بیٹی دے دی اینا سس نے پریشان کیتا اینا بندے پریشان کیتا چارہ ماما تیاں نے جڑا والے دی نارے جا کے چھاپ مار دی اللہ نو پیاریاں ہو گئی میرے عزیزو اللہ دا واسطہ دے کے طالب علم کہندا ہے اینا ظلمہ تو بچو اینا زیادتیاں تو بچو میرے عزیزو ماں باپ دے بڑے حقوق نے اولاد دے بھی بڑے حقوق نے دنیا تے سب تو زیادہ قریبی رشتہ میاں بیوی دا ہے اور میاں بیوی تو بعد اولاد کا رشتہ قریبی ہے خدا را میں پیغام دیاں گا اپنے دلوں کے اندر نرمی پیدا کرو بیٹی ہوئے بیٹے نالوں بھی زیادہ خوشی مناؤ اللہ دی قسم جمعہ ریکارڈ ہو رہا ہے جس وقت مینوں پتہ چلیا میں خوشی دے نال یقین جانو رو پیا میں کہا یا اللہ تیرا شکر ہے اللہ سونیا تو بیٹی عطا فرمائی ہے اور میں منت منی سی 1 سال 11 مہینے ہو گئے میری والدہ صاحبہ نو وفات پایا اللہ میری والدہ صاحبہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے میں کیا ہن جدوں بھی اللہ نے مینوں بیٹی عطا فرمائی میں اپنی ماں جی دے نام تے اپنی بیٹی دا نام رکھنا ہے الحمدللہ اپنی والدہ صاحبہ دے نام تے او دا نام رکھیا میرے عزیزو اللہ نے جنہ جنہ نو بیٹیاں دتیاں نے اللہ انہاں دے نصیب بھی اچھے بنا دے میں جڑی بات اللہ دی رحمت دے نال کرنا چاہنا آپ نے السلام دے بارے آؤ ذرا آخری بات سناوا تے بات مکاوا سب نبیاں دے رسولاں دے امام سونیا یا اللہ جلا سبحان اللہ پڑھے ایسے سال ہی مکہ مدینہ وہاں جلا نہ پڑھے 2 سالہ بعد لجا تو جو فرمانا ذرا بولیا کرو یار این مارا نہ کرو بڑا پیارا جملہ شیر بن جاؤ دلیر بن جاؤ بہادر بن جاؤ سب نبیاں تے رسولاں دے امام سونیا ہر خاکی ناری
تیرا غلام سونیا۔ اگلا جملہ بڑا پیارا، کلمہ پڑھ کے ایک باری جن تینوں تکیا جہنم ہو گئی ہے او دے حرام سونیا۔ تورات موسیٰ انجیل عیسیٰ زبور تبود نور ہویا نازل تیرے سینے تے قرآن سونیا۔ اللہ سونے دیا حمدہ کرنے والے بنیے، اللہ سونے دیا سلاوہ کرنے والے بنیے۔ جیڑی میں ابتدا دے اندر آیت پڑھیے، اے سنو ذرا اللہ دا قرآن، اللہ دے دو نبی نے، اللہ دے دو پیغمبر نے، اللہ دا قرآن بولیا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ فضلنا على كثير من عباده المؤمنين۔ جدو اللہ پاک نے انہاں دونوں نبیاں نو علم دی دولت عطا فرمائی، علم دا خزانہ عطا فرمایا، علم دا نور اور روشنی عطا فرمائی، تے دوویں نبی کی تعریف کر رہے ہیں۔ وقال الحمد للہ، کہنے لگے ساریاں تعریفاں کدیاں؟ ایک باری سارے بولیا جی اللہ دیاں۔ کیڑا اللہ؟ فضلنا علی کثیر من عبادہ المؤمنین۔ ساریاں حمدہ، ساریاں تعریفاں، ساریاں سناواں اس سونے اللہ دیاں نے جس اللہ نے سانو دونوں نبیاں نو مومنین تے فضیلت عطا فرمائی۔ پتہ چلے کوئی اللہ دولت دے، کوئی نعمت دے، کوئی اللہ پاک دی ذات چیز عطا فرمائے، کدی تعریف کرنی ہے؟ سوات رسا سیرت گنڈ قرآن دا ایک مقام سنا کے ادا ترجمہ سنا کے بات مکاوا۔ اللہ دا قرآن بولے سبح للہ ما فی السماوات و ما فی الارض وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ والا کہندہ او جس دے قلب فیوز نہ ہون، سمجھ نہیں تو انو آئی لیکن جملہ بڑا پیارا، او جس دے قلب اللہ دی ذات دے ایتے بجلی کٹ ود ہوئے موٹر سڑ جاندی ہے، کٹ ود بجلی ہوئے اے سی سڑ جاندہ ہے، بجلی کٹ ود ہوئے ایئر کولر بولو، لیکن اللہ کون ہے؟ اور جس دے بلب فیوز نہ ہون تے ناڈم بجلی ہوئی اکو ذات بجر دے لائق اس دن ہو نہ کوئی سب درخت کلمہ ہو سمندران دا پانی سے آئی کلمہ ٹوٹ جائے سے آئیاں مک جائے پر مکے نا حمد الہی۔ اللہ اکبر۔ دنیا زمین تے روئے زمین تے جننے درخت نے سارے کلمہ بن جان، جننے سمندر نے مالک فرماندے نے 7 سمندر انہاں وچ ہور ملا لے جان، لکھن والے لکھنا بیٹھ جان کلمہ ٹوٹ جان گیاں، سیاہیاں مک جان گیاں، کائنات دے بادشاہ دی کدی تعریف ختم نہیں ہوئے۔ یہ جی سمجھ لو اسی سارے مک سکنے ہاں، حبیب الرحمان مک سکتا ہے، سونے رحمان دی تعریف نہیں ختم ہو سکتی۔ میرے عزیزو اللہ کو دعا ہے
جو سنیا جو سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔